کل دے درس کے اندر بغض اور حسد کے متعلق چند حدیث مبارکہ پیش کیتیاں سن. اج دے درس کے اندر ظلم دی مذمت. قرآن مجید کے اندر کافی ساریاں آیات مقدسہ کے اندر ظلم کرن تو منع فرمایا ہے اللہ تبارک و تعالی نے. اور آقا علیہ الصلوۃ والسلام نے بھی اپنے فرمان دے اندر مختلف انداز دے اندر منع فرمایا گیا. حضور نے ارشاد فرمایا بخاری اور مسلم شریف دی حدیث مبارکہ کہ ظلم قیامت دے دن تاریکیاں وچوں ہوے گا، یعنی انیرا ہی انیرا ہوے گا. جس طرح ظلم کر کے گیو دنیا دی اندر اسی طرح تہانوں انیرا محسوس ہوے گا. اسی طرح تواڈے اُتے سختیاں آن گیاں، اسی طرح تواڈے اُتے مصیبتاں آن گیاں. جسے طرح دنیا دے اندر تسی دوجے لوگاں نو مصیبتاں دے اندر پائے. اللہ تعالی ظالم نو ڈھیل دیندا ہے. حضور نے ارشاد فرمایا کہ اللہ تعالی ظالم نو ڈھیل دیندا ہے. صحیح بخاری شریف دی حدیث مبارکہ کے مگر جدو پکڑدا ہے نا تے پھر چھڈدا نہیں ہے. اللہ تبارک و تعالی ظالم نو ڈھیل دیندا ہے کہ کر لے جو کر لے کر لے کر لے کر لے کر لے. شاید اس امید دے اتنے کہ توبہ کر لے گا، توبہ کر لے توبہ کر لے توبہ کر لے، لیکن نہیں، وہ ظلم و ستم دے اندر لگا رہندے. تاجدار کائنات نے ارشاد فرمایا اللہ تعالی ظالم نو ڈھیل دیندا ہے مگر جدو پکڑدا ہے نا پھر چھڈدا نہیں ہے. اس تو بعد آقا علیہ الصلوۃ والسلام نے آیات مقدسہ تلاوت کی تھی. فرمایا وَكَذَلِكَ أَخْذُ رَبِّكَ إِذَا أَخَذَ الْقُرَى وَهِيَ ظَالِمَةٌ. انج یہ تیرے رب دی پکڑ جدو او ظلم کرن والے بستیاں نو پکڑدا ہے، یعنی پر پوریاں دے پوریاں بستیاں ہلاک کر دیندا ہے. آقا علیہ الصلوۃ والسلام دے غلامو سب قوم دے واقعات پڑھ لو جدوں انہاں نے اپنے جاناں دے اوتے ظلم کیتا، ایک دوسرے دے اوتے ظلم کیتا، انبیاء دی آکھیا نہ منیا تے پھر پوریاں دے پوریاں بستیاں ہلاک ہو گئی. فرمایا جس دے ذمے اس دے بھائی دا کوئی حق ہوئے اج اس کو معاف کرا لو. مثال دے طور دے اوتے نہ چاندیاں ہویاں یا انجانے طور دے اوتے کسے بھرا نے کسے دے نال زیادتی کر لئیے، کوئی معاملہ ہو گیا، فرمایا جدوں تک روح چلدی پئی ہے نا، یہ ساہ چلدا پیا ہے نا، اپنی زندگی دے اندر اج ہی معاف کرا لوے. اس تو پہلے کہ نہ اشرفی ہوئے نہ روپیہ ہوئے بلکہ اس دی عمل صالحہ نو بقدر حق لے کے دوجیاں نو دے دتا جائے گا. اگر اس دے کول نیکیاں نہیں ہون گیاں تو دوسرے دے گناہ اس دے اوتے لد دیتے جان. تاجدار کائنات نے ارشاد فرمایا کہ دنیا دے اندر اپنے معاملات پورے کر لو اس تو پہلے کہ تسی ایسی جگہ چلے جاؤ اتنے نہ تہاڈے کول روپیہ ہوئے نہ شرفی ہوئے نہ زمین ہوئے نہ پیسہ ہوئے نہ جائیداد ہوئے، لیکن حق تے دینا ہی دینا ہے نا. حق معاف نہیں ہے. روپیہ ایتھے رہ جانے، پیسہ ایتھے رہ جانے، زمین کھوئی ہو ایتھے رہ جانے، ناجائز قبضہ کیتے ہو ایتھے رہ جانے، ہر چیز ایتھے رہ جانی لیکن اوتھے دینا ہے. لہذا فرمایا دنیا دے اندر دے کے جاؤ اپنے معاملات جو دینا لینا ہے نا اس دنیا دے اندر دے کے جاؤ. انج ہوے کہ تسی اوتھے جاؤ نہ تہاڈے کول روپیہ باقی ہوے نہ اشرفی باقی ہوے نہ کوئی چیز باقی ہو. فرمایا اوتھے پھر انج ہوے گا تہاڈے کول جڑیاں نیکیاں نے نا وہ اس دے بدلے دتیاں جان گیاں، جڑیاں نمازاں پڑھیاں ہون گیاں، جڑے روزے رکھے ہون گے، وہ سارا ثواب وہ قرضہ لین والے وہ لے جان گے. اور میں اگر تیریاں نیکیاں نہیں ہون گی، مثال تو کوئی نماز نہیں پڑھی، روزہ نہیں رکھیا، کوئی نیکی کیتی نہیں ہے، پھر انہاں دے جڑے گناہ ہون گے نا وہ تیرے اوتے لد دیتے جان گے، تیرے اوتے لد دیتے جان گے جڑے انہاں دے گناہ ہون گے. فلہذا دنیا دے اندر ظلم تو بچو. فرمایا تانوں معلوم ہے کہ مفلس، حضور نے ارشاد فرمایا میرے صحابہ تانوں معلوم ہے کہ مفلس کون ہے؟ لوگوں نے عرض کی تھی ساڈے وچ مفلس تے وہ ہے کہ جن دے کول روپیہ پیسہ نہ ہوے. مفلس اسی ایک دوجے نوں آنے ہیں نا جن دے کول نہ روپیہ نہ پیسہ کوئی چیز نہ ہوے، ماڑا ہوے غریب ہوے بیچارہ، اونوں اسی مفلس آنے ہیں. حضور نے ارشاد فرمایا میری امت دے اندر مفلس وہ بنے گا کہ قیامت دن نماز روزہ زکوٰۃ لے کے آئے گا اور اسی طرح آئے گا کہ کسی نو گالی دیتی ہوئے گی، کسی دے تہمت لائی ہوئے گی، کسی دی زمین کھوئی ہوئے گی، کسی دا خون بہایا ہوئے گا، کسی نو ماریا ہوئے گا. لہذا اس دیاں نیکیاں انہاں نو دے دتیاں جان گیاں. اگر لوکاں دے حقوق پورے نہیں ہون گے تے پہلے نیکیاں ختم ہو جان گیاں، پھر انہاں دے گناہ اس دے اوتے لد دتے جان گے، پھر اینو جہنم دے اندر سٹ دتا جائے گا.
آقا علیہ الصلوۃ والسلام نے کہا کنے سخت معاملات ہونے اگر دنیا دے اندر بندہ غور و فکر کر لوے تو پھر سخت نہیں دنیا دے اندر اللہ دا قرآن سمجھ لوے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا فرمان سمجھ لوے اس دے مطابق زندگی گزارے تو پھر قبر جنت دے باغاں وچ باغ ہے آخرت دے اندر آقا علیہ الصلوۃ والسلام جنت دی طرف گلان گے کسی قسم دا کوئی ڈر نہیں ہے کوئی خوف نہیں ہے اگر دنیا دے اندر رہندے یا کام ایسے کیتے نے جنہاں نال رب دی بھی ناراضگی تے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ناراضگی تے پھر بندہ اپنا ٹھکانہ ویکھ لیندا امعا نہ بنو یہ کہن لگو کہ اگر ساڈے کول حضور نے فرمایا امعا نہ بنو کہ یہ کہو کہ اگر وہ ساڈے نال احسان کرن گے تے اسی بھی احسان کران گے اگر ساڈے نال وہ برا کرن گے ظلم کرن گے تے اسی بھی انہاں تے ظلم کرن گے فرمایا بلکہ اپنے نفس نو اس چیز دے اوتے جماؤ لوگ احسان کرن گے تے اسی اس دا بدلہ دیں گے اگر برائی کرن گے تے اسی ظلم نہیں کران گے اسی انہاں دے اوتے ظلم نہیں کران گے اللہ تبارک و تعالی دے اوتے معاملہ چھڑ دیاں گے انشاءاللہ اللہ تبارک و تعالی بہترین انصاف کرن والے دنیا دے بادشاہ وک جاندے نے لیکن رب دی پاک برکت دے اندر پورا پورا تولا جاندے فمن یعمل مثقال ذرۃ خیرا یرا ومن یعمل مثقال ذرۃ شرا یرا میں جو شخص اللہ دی خوشنودی دا طالب ہوئے لوگاں دی ناراضگی دے نال یعنی اللہ راضی ہو چاہے لوگ ناراض ہوا کریں میں اس دی کوئی پرواہ نہ کرے اللہ تعالی لوگوں دے شر تو اس دی کفایت کرے گا اور جو شخص لوگوں نو خوش رکھنا چاہتا ہے اللہ دی ناراضگی دے نال اللہ تعالی انہاں بندیاں دے سپرد کر دے گا میں اگر کوئی ایسا شخص ہے میں ہن اپنی مثال لے لینا کئی باری میں جمعے دے اوتے خطبہ دینا کوئی گلاں اوکھیاں آ جاندیاں حالانکہ ہوندا اللہ دا قرآن ہے اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا فرمان کئی لوگوں نو اچھیاں نہیں لگدیاں بعض وچ کوئی آندے نے یار تسی ایڈی کڑویاں گلاں نہ کیتیاں کرو حضور نے ارشاد فرمایا اگر تسی حق گل آندی ہو نا بندے ناراض ہوندے نے انہاں نو ہون دیو انہاں دی پرواہ ہرگز نہ کرو فرمایا اگر انہاں دی منو گے نا پھر انہاں دے مگر چلاؤ گے اللہ تانوں ظالماں دے سپرد کر دے پھر تسی ظالماں دے چمچے بن جاؤ گے تسی حق گل جیڑی ہے نا وہ تسی اپنی زبان تو ادا نہیں کر سکے فرمایا پھر انہاں دی ناراضگی قرآن سن کے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا فرمان سن کے اگر ناراض ہوندے نے فرمایا انہاں نو ہون دیو انہاں نو ہون دیو اللہ راضی ہوندے بندے ناراض ہوندے نے نا تے پھر ہون دیو انہاں دی پرواہ نہ کرو لہذا اس چیز دے اندر بھی غور و فکر کرنی چاہیے فرمایا سب تو برا قیامت دے دن او بندہ ہوئے گا جس نے دوسرے دی دنیا دے بدلے اپنی آخرت برباد کی تھی قیامت دے دن سب تو برا بندہ بھڑا بندہ وہ ہوئے گا جن نے دوجے دی دنیا دے بدلے اپنی آخرت برباد کی تھی مثال دے طور دے یار وہ فلاں بندہ ہے نا میں ان دے کول زمین کھونی ہے تو میرے نال چل دے اچھا جی میں تیرے نال چلنا گے نے لڑے نے انہوں قتل کر دیتا ہے زمین ان دے ہاتھ آئیے دوجے دے ہاتھ آئیے قتل دے گناہ دے اندر وہ برابر دا شریک ہو قتل دے گناہ دے اندر وہ برابر دا شریک اسی طرح کوئی اور ایسے معاملات جس طرح دنیاوی کوئی معاملہ نہیں ہے لیکن کسی دے آنکھیں لگ کے کسی دے نال رل کے دوجے نو نقصان پہنچائے فرمایا حقیقت دے اندر انہیں اپنی آخرت برباد کر لی دوجے دی دنیا دے مگر لگ کے اپنی آخرت برباد کر لی فرمایا مظلوم دی بد دعا تو بچو اللہ تعالی کولوں اپنا حق منگے گا اور کسی حق والے دے حق تو اللہ تعالی منع نہیں فرمائے گا فرمایا مظلوم دی بد دعا تو بچو جدو رب نو آکھے گا یا اللہ اینے میری زمین کھوئیے اینے میرے پٹھے وڑ لینے اینے میرے اوتے فلاں ظلم و ستم کیتے فرمایا جدو او منگے گا نا رب دے اگے او اپنی فریاد کرے گا نا اللہ تعالی پھر اون دے نال وہ معاملہ کے جو وہ منگ رہا ہے اس دا وہ ختم ہو جائے گا اللہ تبارک و تعالی انہوں عطا فرمائے گا اللہ تعالی انہوں منع نہیں فرمائے گا کہ تو ان کی آدھا بیٹھے اس دے بارے یہ تیرے نال ظلم کر کے گیا فالی آدھا فرمایا نہیں اللہ تبارک و تعالی دے اگے جو فریاد کرے گا نا جس دے اوتے ظلم ہویا پیا ہے جس دے اوتے زیادتیاں ہویاں پیاں نے تے فرمایا اللہ تبارک و تعالی اس دی دعا نو یا بد دعا نو جو وہ کہہ رہے ہیں نا اللہ تبارک و تعالی ضرور قبول فرمائے گا پیارے دوستو آقا علیہ الصلوۃ والسلام دے غلامو دنیا چند دن دی مال دولت پیسہ زمین جائیداد جو کچھ بھی ہے نا ایتھے ہی رہ جانا ہے لہٰذا کوشش کریا کرو حلال طریقہ اپنایا حلال دا ہوے
تھوڑا ہوئے وہ کافی، قبر دے اندر انیاں سٹاں نہیں پینگی۔ اگر بہتا کٹھا کیتا ہے تے حرام دا کیتا ہے، کسی نو لٹیا ہے، کسی دی جائیداد دے اوتے ناجائز قبضہ کیتا ہے، کسی نو دھوکا دے کے اس دے کول پیسے کھوئے نے، پیسے بھی اتھے، سب کچھ اتھے، لیکن قبر دے معاملات دے اندر سختی آئے گی۔ دعا ہے اللہ تعالیٰ تانوں مینوں اسی سارے دنیا دے اندر رہندی ہوئیاں فکر آخرت رکھن دی توفیق عطا فرمائے۔ وما علینا الا البلاغ المبین۔